ما شاء الله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. من الشيطان اللعين الرجيم، بسم الله الرحمن الرحيم. السلام على من كان نبيا وآدم بين الماء والدين. لازم نوصل جتنے بزرگ سادات قائل سادات مومن آئے نہیں میری کیا چورت میں تھوڑے سامنے لاکری ناد کراں بس دور دا وسطا مسافراں کم ات کم 500 کلو میٹر دا مسافراں گھر ٹوریاں تا ایو ناد لائے کے آیا جنہاں نوں اپنی بہناں نہیں رو سکیاں انہاں دے پرشے وطن والے ہوندے ایو فخر لے کے ٹوریاں وطن والیاں نوں بے وطناں دیاں مکھاں سناونیاں انہاں آنکھی نوں دعا کریں دا جڑیاں اپنے وطناں تے بہ کے بے وطناں دے غم وچ ودیاں روندیاں شالے آنکھی اپنے ویڑیاں دے غماں توں محفوظ رہن جڑیاں آنکھی حسین باغ جا دے تچھے تے کٹھے پتراں نوں ودیاں روندیاں مالک انہاں آنکھی نوں اپنے جواناں دے غماں توں محفوظ رکھ جڑیاں آنکھی حسین بادشاہ دیاں بہناں دے پردیاں نوں ودیاں روندیاں مالک انہاں آنکھی نوں اپنے پردے دے غماں توں محفوظ پہاڑ دے عظیم لوگوں سوچ کر انہیں کرو کیسا تھا گلستان کیوں بکھر گیا کیسا تھا گلستان کیوں بکھر گیا کہیں کا پرندہ کہاں اڑ گیا کہاں تھا مدینہ کہاں کربلا کہیں کا مسافر کہاں لٹ گیا گلستان کیوں بکھر گیا کہیں کا ترندہ کہاں اڑ گیا کہاں تھا مدینہ کہاں کربلا کہیں کا مسافر کہاں لٹ گیا سارا ساتھ مرا گیا شامی شامی
پاوت پاڑ نہیں تو سید مینوں دعا کر شلائی او وائن کریں دا مر ونجے سارا ساتھ مرا گی تھی کلاب تھی تے باروں بھیڑ قوم جفا دی پئی تھی حسین جا کے ولدا رہے میں پہاڑ تے پڑھدا بھی انہی آدھارا نا ایڈو ڈامی دا دی ابھریا اڈو ماما دے پوتر ٹرنے شروع مار جیوے جیوے ڈامی دا دی دا سفر مکدا آیا یوے اوے ماما دے پوتر مکدے آئے او میں بھیڑا قربان کرا ڈامی دا دی ڈھلیا ماما دے پوتر مک گئے حسین دی اپنی واری آ گئی میں دوریان کدا نہیں پڑھے کافی مجلسہ پہاڑ تے پڑھی ہیں ہر بندے نو رو کے آدھا بنا انہوں راج کے رو روان تو پہلے ضرور سوچیا ہے وستے کتھے ہاں تے لٹی کتھے گا آج تا ہی اوریان نہیں پڑھے جڑے آتا دی مکان جان دے دامی دری دھلیا ماما دے پوتر مک گائے حسین دی اپنی واری آگ سجدے دا بھیراں دی لاشاں کھبے دے دا پتراں دی لاشاں درمیان دے وچ قبضہ تلوار تو سر جا گیا دا میرا اللہ میں کیڑا غریب اکلا 950 زخم حسین دے جسم تے بھیم دے دروازے تے آ کھڑا مریاں دسیاں بھیڑی مریاں تسیاں دیاں مڈا آخری سلام اس مستور بھین بھر اس بھین بھرا دا سلام سنی آئی یعنی چادر دے تلے اجا حسین تے سلام پلدا بدلے اس دروازے تے آئی جتھے بھرا چھکڑی سلام کھلا کریں دروازے دے اندر آ کے آدی حسین آجل پیو دا پترے سلام چھکڑی وہ بھی دروازے تے سلام آخری دروازے تے اندر کیوں نہیں آندا حسین آدے نما جائی زخم دیا دے رون والیاں تھوڑیاں زخم دیا دی رون والیاں تھوڑیاں اندر آواں مت گئی مردی ہو جڑا حسین لگا کھیل گرا دے پدرے کیا دی نا حسین ایو ڈامی ددی ابھرے آئے تو ہر ماں دی محبت دتی ہر ماں دی درد دتائی تو منگدا اے میں ماں تو تیار کرا کے ٹرندی رہی تو تا دے کئی مر نہ ونی نا حسین آ دے کربلا چ کشن والے مک گئے جنہ شاہ وچ کشنا ابتدا دیکھ جنہ بازار وچ دس بلو تو دادا نہ مر دی جنہ بازار وچ کشنا انہاں دی ابتدا دیکھ اندر تا اس
سائن اندر قدم رکھی آئے جیدہ وڈا صاحب رات رہا ہے دبا بھی تیت بیٹھا بھی آئے تے اٹھا بھی مندر کیڑا دیتاس پترا مویاں علی دیا نوات دیاں حالا پائی کھڑیاں دارمیاں اندر چپا دی بھی علم جائی کھڑی حسائن اندر قدم رکھی آئے علی دیا نوات دیاں حالا پائی کھڑیاں تاریخ دی حسین اتنا رننا ہے عرش دے واسطے غریب دیاں کوکاں سنیاں نو ایو مندا دیکھ چٹے سارا لی دائی حسین دے کول آئی دیکھ کے آدی حسین اے پترا مو یعنی اے بھرا مو یعنی انہاں دے سامنے نہ اتنا رو متا گائی مردی ہوے صبر کر جدن دائی اے لادا کھیم دائی دے گل چ بائی پا گیا دا جما یہ دانی دا دی اوپر آئے میں ہر ماہ وست دیتی ہے ہر ماہ وجر دیتی آخر میں نے ایک ماہ دا پترا میں کو حسرت روا رہی ہے دائی آدھی حسین کے ہی حسرت دائی دا گل چباہی پاک غریب رو کیا دا جی میں ہر کوئی اپنی ذوالجلال